پتہ چل سکدا تساں کتھے قیام پذیر ہو تساں کتھے موجود ہو میں گناہگار نوں نہیں پتہ تساں وادی رضویہ وچ موجود ہو نہیں معلوم تساں وادی زیتون وچ موجود ہو میرے مولا نہیں پتہ کربلا موجود ہو نہیں پتہ شام وچ موجود ہو نہیں معلوم میرے مولا کیڑے کیڑے مقام تے تانوں تلاش کراں لیکن میرے واسطے کتنا سخت ہے میں کائنات دی ہر شے ویکھاں لیکن بدبخت اکھاں جڑیاں ہر شے ویندیاں تیری زیارت تو محروم ہوگا میرے واسطے کتنا سخت ہے میں ہر آواز سنا لیکن میرے کان حجت خدا دی آواز سنن تو محروم ہوگا میرے مولا میرے آقا نیمے شعبانے پکی شاہ مردان دے محبان منتظران اکٹھے ہو کے تیرے حضور آئے میرے مولا آقا میرے ہادی آقا سانو تیری عزت دی قسم ہے سانو تیری عظمت دی قسم ہے سانو تیری غیبت دی قسم ہے اساں فقط تیرے انتظار وچ نہیں بیٹھے ساڈیاں ماواں بہناں فقط تیرا انتظار نہیں پیاں کر دیا بلکہ او ماں بھی تیرا انتظار پہ کر دیے جڑی کربلا تو لے کے شام تائیں ایکو سوال پوچھدی رہی ہے سجاد حرمت تو پوچھیا میرے اصغر جرم کیڑا کیتا آؤ سارے رل کے امام دے حضور چلتے آئے قبولیت دا ویلا ہے اثر دا ویلا معصوم فرمیندے جدوں سورج غروب ہون دے قریب آوے رحمان جھولی خالی نہیں پلٹیندا میرا مولا صرف اسا انتظار وچ نہیں بیٹھے شام دے اندر 1 بجی ہے جندے کان اجے بھی رکھ دے جندے ہاتھ بدے آئے بارواں آویا زیور دا آویا جڑی آدھی ای سجاد منت کرے دیا ظالم نواق ہن میرے موت تماچا نہ مارے اجرکم اللہ زادارو میرا بارواں مولا کربلا لیا بدل لینا نہ مولا وے غزادار محبان چھوٹے چھوٹے بچے جوان تیرے حضور آئے ہوئے دعا پہ مگدے سنگنگار آئے خطاکار آئے میرے مولا روایتہ دیئے جس محفل دے اندر صفائے دریش ہوون اللہ صفائے دریشی دا حیا کر دے جس محفل جوان موجود ہوون حدیث قدسی رحمان آدھے منو تسبیح کرنا نالے تسبیح تو زیادہ جوان دے آسو پسند ہے چھوٹے چھوٹے بچے محفل وچ موجود ہیں ایک خصوصی دعا دا حکم ہوئے سارے جھولیاں پھیلاؤ اپنی حاجات ہی منگدے ہیں رحمان دے دروازے تے ویندے ہیں سارے خلوص دے نال اکھاں تارے خانے خدا ہے سارے مل کے خدا دے حضور آخری لمحات دے اندر بھیک منگن دی کوشش کر دے اللہم صلی علی محمد و آل محمد کریم اللہ رحمان اللہ حضرت آدم دا اللہ حضرت ابراہیم دا اللہ حضرت موسیٰ دا خدا حضرت عیسیٰ دا خدا احمد مصطفیٰ دا خدا علی مرتضیٰ دا خدا کریم اللہ تینو مکہ مکرمہ دا واسطہ تینو حجر اسمت دا واسطہ غلاف کعبہ دا واسطہ کریم اللہ
حسین کعبہ دا واسطہ کریم اللہ تینو مدینہ رسول دا واسطہ گنبد خضرا دا واسطہ کریم اللہ تینو قبر رسول دا واسطہ وسط مدینہ اجڑی آئی قبر بطول دا واسطہ کریم اللہ تینو نجف دا واسطہ تینو کربلا دا واسطہ تینو خون کربلا دا واسطہ کریم اللہ تینو شام غریبہ دا واسطہ شام غریبہ لٹی گئی ردا دا واسطہ کریم اللہ تینو اس ویلے دا واسطہ جدا ایک ظالم آکھائے مختار کیوں پوچھدا ہے میں کربلا کیڑا ظلم کیتا ہے یہ سچ پوچھدا ہے دا محرم علی دے پترانو کچھ نہیں آکھا مختار طرف کیا دے وقت کنو مارئی ایک کمینہ دے یہ سچ پوچھدا ہے دا محرم علی دیاں دیاں نو مارئی مختار آدھے کیڑے ویلے مارئی آدھے اس ویلے مارئی جدا شام غریبہ میں چادر جات پایا او چادر نائی دے دی میں اپنے پاسے چھکیں دریا او اپنے پاسے چھکیں دی رہی ہے اجرکم اللہ عزادارو کوئی سید ہے میں معافی مگدا آدھے مختار جدا نائی چھوڑیں دی میں ایک ہاتھ نال برکا پکڑا پہ ہاتھ نالا تازیہ نہ کٹا جس دے لوہے دے گل لگے آیا اتنا زور نال مارا ہے چادر چھوٹ گئی ہے زمین تے جھڑ گئی ہے رنی ہے تے روکے آتی ہے سلطان وفادی ہائے وہ نگری دا پئی پوچھ دیئے بین سنائے آش مر گیا ہی وچو خیمے آدھوا تیری سین دل اٹھان ردا سیدہ میں معاف کرے سو بزرگان میں معاف کرے سو آجی لوگ اعتراض کر دے نشیہ رو دے سنو امام دی غیبت کبرا دی قسمیں اسا شہیدانو نہیں رو دے گل ہکو روائے دیئے آدھے مختار جدا میں تازیہ نہ مارے مینو یقینہ بے ہوش ہو گئی ہو سی لیکن جیدہ میں اگے بدیاں مینو قدمہ دی آواز آئیے میں حیران کی نال پچھے اٹھیا ڈٹھے اوہ بی بی آئی ہاتھ جڑے ہویا نادی آئی منت لا ایو برکا والا میری مادہ جنازہ درات آدھی ایو چادر والا نے میں مبالے علی زہرا دی دیا یا غیاسا مستغیثین یا غیاسا مستغیثین یا غیاسا مستغیثین یا غیاسا المستغیثین اللہم صلی علی محمد وآل محمد کریم اللہ عظمت محمد وآل محمد واسطہ کریم اللہ مظلومیت محمد وآل محمد واسطہ کریم اللہ تمام مقدسات واسطہ ملائکہ و مقربین واسطہ شہداء و صالحین واسطہ کریم اللہ ساری تمام عبادت اپنی بارگاہ وچ قبول و منظور فرما کریم اللہ جن جن مومنین نے اس جشن دے اندر اس روحانی دعا دے اندر جتنا تعاون کیتا ہے مالی تعاون جسمانی و روحانی معاشرتی تعاون کریم اللہ تمام دا یہ تعاون اپنی بارگاہ وچ قبول و منظور فرماؤ
کریم اللہ تمام دے رزق حلال وچ برکت عطا فرما، پریشان حال مومنین دیا پریشانیاں دور فرما، تنگ دست مومنین دی دستگیری فرما، بے اولاد مومنین و اولاد صالح عنایت فرما، بے مکانان و عزت علی چھت عنایت فرما، کریم اللہ تمام مرحومین مومن و مومنات جتنے بھی اس دنیا تو چلے گئے تمام دے درجات بلند فرما، بالخص مرحوم علامہ سید الطاف حسین شرازی و اہلیہ مرحومہ دے درجات بلند فرما، تنظیم سپاہی امام زمانہ دے جتنے معاونین و مرحومین تمام کریم اللہ جتنے دے بھی مرحومین دنیا تو چلے گئے حاضرین دے مرحومین کریم اللہ تمام دے درجات بلند فرما، بالخص شہدائے ملت جعفریہ شہدائے انقلاب شہدائے فلسطین دے درجات بلند فرما، کریم اللہ بیماران و شفاء کلی عطا فرما، بالخص والدہ سب بلال والدہ طلت حسین ملک وال ملک سلیم لیہ ملک سکلین والدہ ظفر حسین اور والدہ ملک اسحاق اور دیگر اتنے مومنین بیمار صدقہ بیمار کربلا دا شفاء کلی عطا فرما، کریم اللہ محمد و آل محمد صدقہ ہر مومن مسلمان محب اہل بیت باعزت رزق عنایت فرما، بالخص جنہوں نے مخصوص دعا دا التماس کی تھی سید مردان شاہ فہیم عباس زین علی محمد علی شاہ مشتاق سعودیہ اسد بلال ساجد علی جنید اقبال ملک ریاض ملک ممتاز ملک منیر عباس محمد الیاس عمار یاسر ساجد فوجی سید ندیم شاہ ظفر ٹھیکیدار نور حسین ڈرائیور سلطان ڈرائیور سید مہدی علی رضا مہدی خاور علی لیاقت علی ساجد علی معاونین انجمن بقیت اللہ انجمن حبیب ابن مظاہر علی قاسم زداری چینل صدازاد علی مہدی 5/12/14 زداری چینل کریم اللہ تمام دے رزق حلال وچ برکت عطا فرما، تمام شر شیاطین و منافقین و حاسدین تو محفوظ فرما، کریم اللہ مقروضاں دے قرض غیب تو ادا فرما، تمام مومنین دی حاجات شریعہ نو پورا فرما، بالخص جتنے مومنین دے حق بلند دنیا چھوڑن تو پہلے مکہ مدینہ کربلا محلہ دی زیارت نصیب فرما، کریم اللہ بالخص سارے مومنین نو جنت البقیع دیاں ترٹیوں یا قبراں دی زیارت نصیب فرما، کریم اللہ اللہ کرے 15 شعبان ہوئے مدینے دا شہر ہوئے مغرب دی نماز وج روزے رسول تے پڑھیے وت اکھاں نال مشاہدہ کریے، پیو زمانے دا امیر ہے دھی زمانے دی غریب ہے، اپنی اکھاں نال ویکھیے پیو دی قبر تے چراغ نہیں مکدے دھی دی قبر تے اندھیرا نہیں مکدا، میرے اللہ تمام مہمان اہل بیت نو مکہ مدینہ جنت البقیع کربلا معلہ شام ایران دیا قبراں دی زیارت نصیب فرما، آخرت شام علیہ کریم اللہ کربلا علیہ ایران علیہ مقدس زیارات مقدس ہستیاں دی شفاعت نصیب فرما، کریم اللہ وارث زمان وارث قرآن یوسف زہرا امام العصر امام زمان دے ظہور استعجیل فرما، ساڑیاں تمام دعائیں امام زمان علیہ السلام دے صدقے اپنی بارگاہ وچ قبول و منظور فرما، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج